بسم الله الرحمن الرحيم. دہی مرغبانی ہزاروں سالیں تو انسانی تمدن دا حصہ رہی ہے. اے وڈے تے چھوٹے دی غذائی ضروریات پورا کرن واسطے بہو اہمیت دی حامل رہی ہے. مرغی تے انڈے تے مرغی دا گوشت بہت زیادہ لذیذ تے توانائی بخش ہوندے جو کہ ہر عمر دے انسان دی غذائی ضروریات پوری کریں دے. اے نہ صرف صحت مند انسانے واسطے بلکہ اے بیماریں واسطے بھی یکساں مفید ہے. مرغی دا گوشت تے انڈے ویچ کے تساں گھر بیٹھے عزت دار روزگار بھی کما سکتے ہو. اس واسطے دہی مرغبانی نہ صرف غذائی بلکہ معاشی پہلو نال بھی بہت اہمیت دی حامل ہے. دیہی مرغبانی مطلب جڑی دیہاتیں یا گھریں مرغیاں پلیندے ہو اندے واسطے ہمیشہ چنگی نسل دی مرغیاں دی مرغبانی کرنی چاہیدی ہے. ایک عام نسل دی مرغی سالانہ تقریباً 100 تو 150 انڈے دیندی ہے، جبکہ چنگی نسل دی مرغی سالانہ تقریباً 200 تو 250 انڈے دیندی ہے. تساں گھر ایک چنگی نسل دی مرغی دے انڈے دے چوزے نکلوا سکتے ہو. ایک درمیانے سائز دی مرغی تقریباً 12 تو 14 انڈے تے باندھی ہے، جے کو اساں کڑک مرغی آتے ہیں تے 21 دی بعد انہیں انڈے تو چوزے نکل دین. چوزے کو شروع دے 3 تو 4 ہفتے زیادہ درجہ حرارت دی ضرورت ہوندی ہے جیڑے کہ وہ مرغی دے جسم تو حاصل کریں دن. گھر دے وچ مرغیاں تساں کہیں بھی فالتو جگہ تے کہیں بھی ہوادار کمرے چ رکھ سکتے ہو. مرغیاں واسطے تساں پرانے سلی تے جالی دا گوڈل بھی بنا سکتے ہو، لیکن ہمیشہ یاد راوے کہ انہیں دی گوڈل ہوادار ہونی چاہیدی ہے، کیونکہ مرغیاں دی وٹھے نال ہی خطرناک گیس شامل ہوندی ہے، او جان لیوا ثابت تھی سکتی ہے. مرغی کو زمین تو آون والی سردی تو بچاون واسطے انہیں دے ڈربے دے وچ تساں تلے چاولیں دے چھلکے بھوں یا لکڑی دا بورا بچھا سکتے ہو. مرغیاں اپنی خوراک دی زیادہ تر ضروریات سارے باورچی خانے دے وچ بچے کچھ چیزاں مثلاً سبزیاں، پھل، استعمال شدہ پتی، آٹا، خراب تھی ہویا کھیر انہیں چیزیں کو لو پورے کر سکتے ہیں. ان کے علاوہ مختلف اناج مثلاً گندم، جو وغیرہ تو سونے کو پا سکتے ہو. یاد رہے کہ پھپھوندی یعنی الی لگی ہوئی خوراک ہرگز استعمال نہ کرو، کیونکہ اندے وچ موجود زہریلے مادے نہ صرف مرغیاں دی صحت واسطے نقصان دہ ہونن بلکہ انہیں مرغیاں دے انڈے تے گوشت استعمال کرنے والے انسان دی صحت کو بھی بہت بڑا خطرہ ہیں. مرغیاں جتنا انساناں واسطے فائدہ مند ہیں ایویں ہی جانوریں دے وچ بھی او چچڑے تے جوئیں دے کنٹرول وچ بہت زیادہ فائدہ مند ہیں. اے مال مویشیاں دے کھلے چوان کے جوئیں تے چچڑ کھا گندن تے ایویں انہیں بیماریاں کولوں بچیندن. مرغیاں کو بیماری تو بچاون واسطے اساں حفاظتی ٹیکا جات لوینے ہیں، جن دے وچ رانی کھیت یعنی کوکڑا تے گمبورو اہم ہیں. 3 دن دی عمر دے وچ چوزے کو اساں رانی کھیت دے حفاظتی قطرے اک دے وچ پینے ہیں. 15 دن دے اندر ولا او کو ایک قطرے اک دے وچ پوینے ہیں. ہر مہینے بعد تساں حفاظتی ٹیکا جات دا کورس کریندے ہو، جڑا کہ انہیں کو پلا کے یا انہیں دے پرے دے تھلے زیر جلد ٹیکا لا کے سا کریندے ہیں. اگر کوئی پرندہ رانی کھیت یا کہیں بھی بیماری نال مر ویندے تا او کو ہرگز گندگی دے ڈھیر تے نہ سٹو، بلکہ او کو زمین دے وچ 3 تو 4 فٹ جھکا کھڈا کھود کے اندے وچ پور سٹو. محکمہ لائف سٹاک و ڈیری ڈیولپمنٹ دیہی کسانے کو مرغبانی دے فروغ دی تربیت واسطے مختلف تربیتی پروگرام دا انعقاد کریندا رہوندے تے وقتاً فوقتاً جاری ہے، جن وچ اساں کسانے کو مرغبانی دے بارے مختلف ہدایات تے مختلف تربیتاں لینے ہیں. وزیر اعلی جناب میاں محمد شہباز شریف دی کوشش تو تے سیکٹری لائف سٹاک جناب نسیم صادق صاحب دی زیر نگرانی گورنمنٹ دے فارمز دی اچھی نسل دے مرغیاں رعایتی قیمتیں تے کسانے وچ تقسیم کیتے ویندن.